البتہ بینظیر نے پیغام بھیجا جی ناموس رسالت تساں گھراؤ کیتا کہ میرے دفتر دا تے تسی آگے جتنی مرضی ہے زمین لے لو، فلانے مولوی نے 40 کنال لئی ہے، فلانے نے 20 کنال لئی ہے، فلانے نے 20 کنال لئی ہے، تانوں تے پتہ نا 20 کنال لیندا، فلانے نے 40 تے تسی لے لو 48 50 لے لو تے نال ہسپتال بھی بنا لو، تے یونیورسٹی دے پیسے لے لو، تے نظام جڑا نا قانون ناموس رسالت تے بولنا چھوڑ دیو۔ اے جا کے یوسف چاند کو پچھ لو، گجرات کو اس وقت بھی شامل سی بینظیر دی طرفوں، تے میں کہ اسی جُتی دی نوک تے رکھنے نا چیزاں اس بعد مشرف سنو جدو اسی جی ایچ کیو جاندے سا تے مشرف نے ایتھے آدمی بھیجے، انہاں کہ جتنا پیسہ لینا لے لو، جو لینا لے لو، جی ایچ کیو نہ ہو۔ پھر مشرف دے آدمی انہوں نے کہا جی ایک وزارت لے لو، ایک رویت الحل کمیٹی چیئرمین لے لو، ایک نظریاتی کونسل سیٹ لے لو، ایک وفاقی شہری عدالت سیٹ لے لو، 4 سیٹاں لے لو تو میری جان چھڑ دیو۔ اور لوکاں لے لیاں، اساں کوئی نہیں لیاں جی۔ اساں اس وقت بھی انکار کیتا جس وقت میں حضرت آمنہ تحریک چلائی ہے تے لندن بھی صوفی عارف صاحب جانتے ہیں، گزر خان دن انہوں دے گھر میں ٹھہرے اساں، ایران دا سفیر میرے پیچھے بھجدا سی، نہیں ملاقات میں کرنی، میں کہ نہیں ملاقات کرنی، اور وہ کہندا سی جتنا مرضی پیر افضل قادری پیسہ نہیں لے سعودی عرب دا خطہ نہ چھڈے، ہاں جی سعودی عرب کے خلاف تحریک جاری رکھے حضرت آمنہ دی قبر دی مسواری، میں ادھر ملاقات نہیں کی، ہاں جی الحمدللہ اللہ تعالی دا فضل و کرم ہے۔ میں تمہیں دس دیا اسی غوث پاک دے غلام ہاں تے غوث پاک دے دربار دے سوالی ہاں، اسی عام لوگوں کو چندہ لے لینے ہاں، نہ حکومتاں کو چندہ لینے ہاں تے نہ اسی سیاستداناں کو چندہ لینے ہاں۔ ایک میں ہن مفتی صاحب تمہیں واقعہ سنا، 2 بچیاں انہاں دیاں مریدنیاں سن، پڑھن واسطے اتنے آئیاں، ایسن ساؤتھ امریکہ دیاں سن، تو وہ اتے جتھے یونیورسٹی پڑھدیاں سن نا وہ لیبیا کو امداد لیندیاں سن، لیبیا دی حکومت کو۔ وہ جس وقت ایتھے داخل ہوئیاں تو لیبیا دی حکومت کا وظیفہ سی انہوں نے ملتا سی، وہ لیبیا دا کوئی اہلکار اتنے آیا، انہیں حضرت مفتی صاحب نے کہا کہ جتنا تسی خرچہ مدرسے دا ہے نا لیبیا دے گا، مفتی صاحب نے کہا جتی دی نوک تے رکھنے ہیں۔ سمجھ آ گئی جی، نہ کسی حکومت کو چندہ لیا تے نہ اساں کسی سیاستدان کو چندہ لیا۔